صلی اللہ علیہ وسلم رب دا گھر کعبہ بیت اللہ نظر طواف امان اللہ مصطفیٰ فرما رہے سبحان اللہ اچھا بولو سبحان اللہ آج جس جگہ تے اسی طواف کیتا خدا جی کو سنے گے کوئی عام جگہ نہیں تے نبیان دے قدم لگے صدیقہ دے قدم لگے شہداء دے قدم لگے امام حسین اس جگہ تے چلے امام حسن دے قدم اس جگہ تے لگے حضرت بلال دے قدم اس جگہ تے لگے حضرت امیر معاویہ دے قدم اس جگہ تے لگے حضرت فاروق اعظم دے قدم اس جگہ تے لگے ایک لگ چپے ہزار کم و پیش حضور دو صحابہ جنہیں اس رب دے گھر دا طواف کیتا ہے نبیان نے طواف کیتا آج نبیان دا نبی طواف فرما لیا اچھا بولو ذرا سبحان اللہ یہ وہ نبی ہے جو محبت والا کہتے وہ نبیوں
غلام اندر نکلا اتنا زندگی اینگی گزر گئی ہے چاہتے آ جائیے مزہ آ جائے توابیا کرنا رب دا گھر ویکھنا پیا اللہ اکبر کبیرہ اندر میں پترا کی دشا تے تم دی دل دی خواہش میں ویکھی میاں محمد بشر رحمت اللہ علیہ آپ دا کلم بھی اٹھیا کی آدم کے جی میں ویکھا تیندہ ہونے جی میں ویکھا صلی اللہ علیہ وسلم نے